زندگی دے ہر شعبے علی علی ہے، حسنین دا بابا علی اس تو آدیں جس تو آد بلندی نہ ہوئے، حسنین دا بابا علم چ علی، غیرت چ علی، شجاعت چ علی، عبادت چ علی، سخاوت چ علی، فضائل چ علی، عدالت چ علی. یہ توجہ چ بیٹھو میں تا علی مظلومیت چی علی، علی غربت چی علی. میرے آقا دے دو لقب ہیں، ایک فضائل دی دنیا دا، ایک مصائب دی دنیا دا لقب. سید الموحدین علی، میرے وطن دے شریفہ سید المظلومین علی. بہت وڈا مظلوم ہے کربلا دا غریب، لیکن چند موقع ایسے آئے جدا علی دی مظلومیت بد گئی. تاریخہ دیا جب تک حسین زندہ رہن کہیں کمینے دی جرت نہیں جو خیمیہ دا رخ کرے. کائنات دا او مظلوم علی، علی ویدھے رہن زہرا تماچے جلے. اجرکم اللہ. کسی مجلس سے کہیں بزرگ سوال کیتے، کہیں نبی نہیں آکھیا فزتو ورب الکعبہ، کہیں امام ہی نہیں آکھیا فزتو ورب الکعبہ. یہ کائنات دا پہلا تا آخری شہید حسنین دا بابا. ادو ضرب لگی، ادو فرمایا فزتو ورب الکعبہ، رب کعبہ دی قسم علی آج کامیاب ہو گئے. اور کہنے لگے سمجھ نہیں آئی کیڑی کامیابی دے علی ناز کیتے. میں کہ جہاں تک میں حقیر دا مطالعہ تے گل سمجھ آئیے، دو روایات تو پتہ لگ دے جو مولا جملے کیوں آکھیں. ام المومنین زوجہ پیغمبر حضرت ام سلمہ روایت کر دیں، میں ڈٹھے دوئیں بھیرا ویڑے چ داخل ہوئے. علی و نبی مینوں نبیاں دے سلطان فرمائے اسا دوئیں بھیرا حجرے چ پہ ویندے ہیں، کوئی اور حجرے چ داخل نہ ہوئے. بی بی آدھی میں انتظار کریں لگیں یا ویڑے چ لحظہ گزرے نہ دعا بھیراواں دے روان دیاں آوازاں بلند ہویاں. ایک لحظہ تا رکیاں جو نہیں ویندی حکم جو ہے، لیکن جدہ دکھے وین بلند ہوئے. میں کہ پتہ تا کرا علی و نبی دے روان دا سبب. بی بی آدھی جدہ میں حجرے دے دروازے تو قدم رکھے نا منظر عجیب ہا، نبی دیاں باہیں علی دے گلے چاہاں، علی دیاں باہیں نبی دے گلے چاہیں. تے جدہ میں حجرے چ داخل ہویاں، میں امیر المومنین دی زبان تو یہ جملہ سنے. کائنات دا مظلوم علی سوال کر کے اپنے سردار تو پوچھتے پہن، ہائے مولا میرے ہاتھی تلواری ہوئے تے زہرا زخمی. مولا علی دے ہتھیں چ طاقت ہی ہوئے. فرمایا حوصلہ. اور اس سے واسطے لٹیون دے بعد جد آدھی بیٹھی آئی نا، یا علی میرا حق غصب ہویا تسا خاموش، میرا محسن شہید ہویا تسا خاموش. تاریخ دی اتنی دیر تک صدای آزان بلند ہوئی ہے. جد آزان دی آواز سنیے نا تے مؤذن آکھے اشہد ان محمد رسول اللہ، محافظ دین علی پیادن. ہائے زہرا کیا چانی ہے جو قیامت تک آزان ہی تیرے بابے دا نام بلند ہوندہ رہے. ہاں حسنین دا بابا اے تا جانیا. فرمایا ود صبر نال نبھاونی، ایو دین ودا بچے نا. 1.25 لاکھ نبیہ دی محنت اپنے سردار دے حکم ودا پورے کریں دے علی. اس سے واسطے جدہ ضرب لگی ہے نا فرمایا فزتو ورب الکعبہ، رب کعبہ دی قسم آج علی کامیاب ہو گیا. جڑی امانت نبی دے کے گیا اسے خیانت نہیں. آخری جملہ آزادارو، اج تائیں ہمیشہ پورا جمادی الاولی تے جمادی الثانی تے سارا سال تے ماواں دیاں جھولیاں چوئے دکھ سنے لگے ہو جو نبی دی دھی دی قبر دا نشان نہیں. شریفہ کائنات دا مظلوم علی ہے 148 ہجری تائیں جدہ پتہ ہی کوئی نہ جو حسن دا بابا دفن کیتے. لیکن میں اتنا دا مولا توڑی عربت آئی جو 40 قبرہ بنیاں تے قبر دا نشان مٹایا گیا.
زیادہ مدت نہیں گزری، 40 ہجری تو لے کے 148 ہجری 110 سال بعد تیرے منن والے نو پتہ تے لگ گیا جو مولا کت دفع ہے۔ جعفر صادق مولا دسائے جو اے میرے دادے دی قبر کیڑی غریب نبی دی جیدی قبر آجی زوار ڈھڑے دین آجی مدینے دیا گلیاں زوار پچھ دے ودے ہوندے ن کت دفن ماں حسین۔ دو بزرگ علماء دے جملے پڑھنا چاہنا، آغا ابراہیم آغا امینی کلو کہیں پوچھے آئی قبلہ بڑے وڈے محقق ہو، بڑا مطالعہ تے تحقیق کی تینے تسا تدسو کت دفن دی نبی دی۔ انہاں فرمایا میں نو آج تائیں قبر دا تا پتہ نہیں لگا، لیکن ایک گل دا میں گواہاں آجی جدا مدینے وینا مدینے دیا گلیاں جنبی دی دے وین سنی دے۔ میں نو ایج لگ دے آجی مدینے دیا گلیاں جو وین بلند دادی بھئیوے بابا دی خالی واللہی اجرکم اللہ زادارو۔ ایک ایرانی عالم کلو حج تے میں جملہ ایک بزرگ کلو سنائی، ایک ایرانی عالم پہ پڑھ دے ہیں کہیں پوچھائے دسو تسائی کت دفن ماں حسین۔ انہاں فرمایا کوئی پتہ نہیں لیکن ایک نشانی دینا، عشاء دے بعد اپنے ہوٹل دی چھت دے ونجے پورے مدینے نگاہ دوڑائیں، ہر کدائیں روشنی ہو سی جتھا نیرا ہوئے سمجھے حسین دی ماں دی خبر۔ اجرکم اللہ جتھے آج بھی ڈیوا بلنا لا کوئی نہیں، آخری وین آزادارو ایڈو غربات یادی ہے یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے۔ غریب تو غریب ہوئے حسرت ہوندی عزت و احترام نال جنازہ خدا نہ کرے کہیں گھر عشاء دے بعد کوئی مطعم ہو جائے، سجن تے شریف اکٹھے ہو کے اکسن آدھرا تل نچا صبح ہو سی و جنازہ چیسی ہے کیڑی غربت یادی بیٹھی ہے یا علی میرے جنازے دا اعلان نہ کراوے۔ غریب تو غریب دی دی ہوئے حسرت ہوندی ہے وطن دے قبر دا نشان بن جائے، نبیاں دے سلطان دی دی بیٹھی آدھی ہے یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے۔ آخری جملہ دارو بیادہ ایڈی غربت آئی ساری زندگی کچھ نہ منگنا لی بطول، اسا پڑھ چھڑے دے آئیں تو سا جلدی نال اسا گزر دے آئیں تو سا سن چھڑے دے ایڈی غربت آدھی بیٹھی آ سالوں کا مولا آج کچھ منگ دیا، ساری زندگی نہ سوال کرنا لی زہرا وجدہ کہ آج سوال کر دیا منگو دی نبی دی۔ بی بی آدھی ہے میں نہیں منگ دی بے حق اللہ و بے حق رسول اللہ، یا علی تنو اللہ دی عزت دواستا تنو میرے باب نبی دی عظمت دواستا، دو واسطے دے گئی اور کچھ منگ دیا میرے جنازے تے او نہ آویں جدہ میں تو خالی والا بی بی آدھی ہے میں خالی ولی ہوئی زہرا میرا جنازہ رات نو جاوے۔ انا للہ و انا الیہ راجعون وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہم نسألک زیادتا فی العلم برکتا فی الرزق صحتاً فی الجسم طولاً فی الحیات ونوراً فی القلب وتوبتاً قبل الموت وراحتاً عند الموت ومغفرتاً بعد الموت ونجاة من النار ودخولاً فی الجنہ۔ کریم لال اطہار دی عزت و عظمت دا صدقہ کلیلی عبادت منظور و مقبول فرماؤ، حاضرین دے صغیر و کبائر تو درگزر فرماؤ، حاضرین دے مرحومین دے درجات بلند فرما، منازل آخرت آسان فرما،
سید سمر رضا شاہ صاحب اللہ دیتا زوار محمد اسماعیل اللہ بخش حاجی محمد نواز غلام حسن نندی علی مرحومہ غلام محمد نندی علی مرحومہ بھائی غلام باس دی زوجہ غلام سجاد دی زوجہ اور حاضرین دے تمام مرحومین اور جتنے لوگ اس مجلس سے زیادہ حصہ ہوندے ہیں مالک اس دا ثواب انہاں تمام مرحومین دی ارواح نو ایصال فرما انہاں دی قبور نو 14 دے انوار نال منور فرما شفاعت سیدہ نصیب فرما اپنی ذات دے علاوہ کسی کمینے دا محتاج نہ کر اساں گناہگاراں نو موت تو پہلے توبہ دی توفیق عطا فرما مریضان نو لباس صحت و عافیت عطا فرما بے اولاد آباد دیاں جھولیاں آباد فرما بے گھراں نو گھر عطا فرما کریم اللہ مقروض آباد نو وسعت رزق عطا فرما کاروبار مال و رزق کی برکت پیدا فرما حج بیت اللہ دی سعادت نصیب فرما زیارت قبر مظلوم کربلا نصیب فرما انقلاب ایران نو انقلاب امام دل متصل فرما کشمیر فلسطین نو آزاد فرما شام یمن لبنان بحرین دے مسلمانہ دی آپ حفاظت فرما ملت ایران دی حفاظت فرما مقامات مقدسہ دی حفاظت فرما آگے راہبر معظم اور انہاں دے شہید ساتھیاں دے درجات عالی متعالی فرما خرچ اخراجات سائی و کاوش نظر نیاز اپنے دربار عبادت شمار فرما اجر جزیل عطا فرما رزق حلال و طیب و وسیع عطا فرما میرا مالک حاضرین مجلس مومنین مومنات جتنی شرعی حاجات لے کے تیرے دربار حاضر ان شرف قبولیت عطا فرما جتنے لوگ سارے دے میں نوائی لائیاں تیری ذات بہتر جان دیئے منظور و مقبول فرما علماء اعلام مراجع زامن طول عمر عطا فرما زمانے دے حقیقی وارث یوسف سیدہ دے ظہور تعجیل فرما اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقت وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد فرج قائم آل محمد اللہم صلی علی محمد وآل